انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ ذکر پاک دی عزت اور عظمت دا صدقہ میرا رحیم رحمان اللہ تمام عزاداراں دی نوکری حاضری قبول فرما۔ ذکر پاک دی عزت اور عظمت دا صدقہ علی ولی اللہ پڑھن والیاں دی حفاظت فرما۔ علی ولی اللہ پڑھن والیاں دی اولاد دی زندگی دراز فرما۔ ذکر پاک دی عزت اور عظمت دا صدقہ علی والیاں دی پریشانیاں دور فرما۔ میرا مالک خالق صفی حسین بادشاہ دی عزت دا صدقہ عزاداراں دی عزت محفوظ فرما۔ سرکار ابو طالب شہن شباد شاہ دی پاک حویلی دا صدقہ جن عزاداراں کول گھر نہیں سونے گھر عطا فرما۔ بادشاہ ساڑھے کول الفاظ دی کمی ہے، تیری ذات دلان دے رازاں تو واقف ہے، ساڑھا کاسا چھوٹا ہے تیری خیرات زیادہ ہے۔ جس دل وچ نجف دے والی دی ولایت ہے، جس دل وچ کربلا دے والی دی محبت ہے، اس دل دی ہر دعا قبول فرما۔ سید فدا حسین شاہ صاحب، سید شریف حسین شاہ صاحب رنسیں کے جڑے چلے گئے سن، فانی جہان تو پردہ کر گئے، انہاں دیاں قبراں نو مالک روشن فرما۔ اس بستی دے جتنے عزادار سادات و مومنین دنیا تو چلے گئے، مولا سب دے درجات بلند فرما۔ میرا اللہ ملک پاکستان دی حفاظت فرما۔ سید ذوالفقار شاہ صاحب گجرانوالا تو بیمار ہیں، اور جتنے عزادار بیمار ہیں، مولا زین العابدین بادشاہ دین علین دا صدقہ مکمل صحت عطا فرما۔ جس عزادار جس بندے اس مجلس پاک جس حوالے نال تعاون کیتا ہے، حسین بادشاہ دی پاک اماں انہوں کسی دا محتاج نہیں۔ اے بارگاہ اے دھرتی ہمیشہ وسدی رہے۔ میرا اللہ ساڑھے کو لفظاں نہیں کمی ہے، تیری ذات دلان دے رازاں تو واقف ہے، ساڑھا کاسا چھوٹا ہے تیری خیرات زیادہ ہے۔ اس حاضری راجر عظیم اس پاک ذکر دی شان دے مطابق عطا فرما۔ جیندہ جیندہ دل ہے اس پاک ممبر دے وارث امام دا ظہور جلدی ہوئے، پڑھو صلوات اچھے آواز نہ۔ اجازت ہے بادشاہ، اجازت ہے حضور والا، آخری نوکری ہے، سال دی جناب دی محنت ہے، تے میں غریب مسکین دی ایک سب تو وڈی دعا ہے، اس سلسلہ عزاداری مولا دے ظہور تک اللہ توڑی نسلہ سے جاری ہو سکے۔ جیسی نیت ویسی مراد، جیسا کاسا ویسی خیرات۔ میں بسم اللہ کرا میرا سردار، جیسی نیت ویسی مراد، جیسا کاسا ویسی خیرات۔ جویں دی سونی نیت ہوئے گی اوہیں دی مراد ملے گی۔ نیت بلند ہائی تے جنت دے وارثہ فرمایا بلال ساڑھا نانا ہے۔ بسم اللہ۔ نیت اتنی پردہ دار ہے کہ خود نیت کرن آئے نو نہیں پتہ لگتا ہے کتنی پردہ۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ میرا بادشاہ۔ مولا توڑے پتران دی حیاتی کرے، بادشاہ توڑا ویڑا آباد شاد رکھن، سید سردارو
تساں دعا چا دیتی ہے تو میں تہاڈا نوکر ایک قطرے فضائل دا سمندر بند کر کے ان عزاداراں تک ارسال کرن لگا. نیت بلند ہائی تے محمد دی دھی دی موجودگی وچ حسین آکھے فضا ساڈی ماں ہے. اے ہاتھ قبر تک محتاج نہ ہوئے نسل آباد رہن. اچھا بولو حیدری. دختر مصطفیٰ دی موجودگی وچ حسین آکھے فضا ساڈی. بہت نازک مرحلے تے میں ایک لفظ تلاوت کرن لگا. بہت نازک لمحہ. حسین بادشاہ فرمایا ہے فضا ساڈی ماں ہے. کائنات دا کوئی عالم فاضل ذاکر اے نہیں ثابت کر سکدا جو بی بی آکھیا ہوئے حسین میرا پتر ہے. اے کوئی نہیں ثابت کر سکدا جو جناب سلمان آکھیا ہوئے حسین میرا نواس ہے. او کریم اتنے بلال ساڈا نانا ہے. سلمان ساڈا نانا ہے. آج ایک لفظ پڑھ کے بابا جی تہاڈا نوکر ٹر چلا ہے. حسین اس ہستی دا نا ہے جنوں عباس جیسے سخی بھرا نہیں سڈیا. ساڑھے پنڈ دے ایک تارڑ ہیں سنی. بسم اللہ بسم اللہ بابا جی. معافی مانگ کے ابیب نے جڑی بات کیتی ہے کہ سادات کیڑی کریم ہے. ماں آکھیا ہے نانا آکھیا ہے. جنہاں نو آکھیا ہے وہ کیڑے عزتاں والے نے کہ وہ نا پتر نہیں آکھیا. انہاں آکھیا سید سردار ہو. جنہوں نانا آکھیا انہیں آکھیا تسی سردار ہو. جنہاں ہوتے سخیاں ایڈی خود آپ امام حسین بادشاہ اور پاک سیدہ دی موجودگی چ ماں تے نانا خود مولا فرماندے نے عزت اے نہیں دیتی ہے. لیکن انہوں آکھیا سی تواڈے نوکر ہاں. آج کل دا 2 ٹکے دا جدے چ غیرت دی کوئی نہیں جدی ماں دے کردار دا پتہ کوئی نہیں سادات رو پونکھن لگ پیا. میں معافی مانگ کے ویر کروں تواڈے کولوں وی او گل دے وچوں گل نکلائی کہ سادات کیڑے لاجپال نے امتیاں نو پیاہتے نے ماں خود پاک سیدہ اور خود امام حسین بادشاہ امتیاں نو پیاہتے نے کہ تسی نانا. لیکن انہوں آکھیا نہیں تسی سردار ہو. آج دا 2 ٹکے دا تیرے کو 4 آنے آگے نے تو سادات نو پوکڑ لا پیا. تیری گندی ماں تے لعنت بے شمار. نا میرا سردار کمال کر دے ہو. کسے نو غصہ لگا سید سردار ہو. ایک گل چ گل نکلائی تو میں کرنی پیا گئی میں سید کہاں کی. انہاں دی کریمی دی میرا سردار حد دی کوئی نہیں. چلو تو سنگل چا کیتی ہے تے ایک سمندر میں ہور چا دے ماں. منہ اہل البیت دی مور لان تو بعد منہ اہل البیت دی مور لان تو بعد اللہ دے حکم دے بغیر نہ بولن والے محمد فرمائے سلمان میں محمد پیادا آج تو بعد صدقہ نہ کھائیں. تو ہاتھ شیعہ دا نہیں جڑا بولا بسم اللہ ہاتھ اچھے حیدری. جنہوں حسین نانا آکھے ہو دے صدقہ حرام ہے. مہربانی میرا سردار ایک پیغام دے کے جا رہے ہیں. سید نو بھائی جان نہیں آکھی دا.
سید زادی نو باجی نہیں آکھی دا کوئی غور ہے میری گلتے ایک دن دا سید باپ ہے ایک دن دی سید زادی قصیدہ بہت بڑا میں شروع کیتا ہے شعر بہت بڑا تے بچے بھی کنارہ مارے پنڈال میرے سوے سارے بیٹھے ہیں جے تے شعر بڑا کنارہ بڑا ہونا ذاکرین پیر خادم حسین شاہ چک نمبر 38 آلے انہوں نے قبر چما ایک بند پڑھ دے پتھر دے پیر دا جھڑکا کی میں پتر بدول دا
ماتم کرے اجا تیرویں ضرب پئی چل دی آئی ان بھیڑ دا برکا پیش کرنے لگا ڈاکٹر صاحب دسو امیر سے آکھیا سی امام حسن نے کہ میرا برا حسین ہے کہ حسین کیویں قریب ہوئے نے آئے میں سچ کر جاواں تہاڈی زندگی آئے حسن امیر حسین غریب اے وقت اللہ دے فیصلے نے آج جا مدینے بستے ویلے امیر او آج غریب ہے جڑا غریب او امیر ہے جڑا امیر دی قبر کوئی نہیں اوندا روزہ کوئی نہیں اودی میت جتیر مار ایک بند پڑھن لگا ذوالجلال میرا شبیر کتھے آدھا بی بی میری زین تو لہ گئے زمین تو پوچھ بی بی آدھا زمین ابو تراب دی میرا حسین ذوالجلال دی زین تے کوئی نہیں دسا تیرے تلت ہے زمین آدھی اجے کوئی نہیں آیا بڑا امیر آدمی ہے جس ماتم نہیں کیتا بڑا امیر آدمی ہے جی کرا سیدہ دا نوکری بی بی آدم ذوالجلال زمین تے بھی کوئی نہیں تیری زین تے بھی کوئی نہیں دکھ نہ لوائی جے شیعہ ماں دی جھولی چوائے لفظ ضائع نہ کری میرا بارواں امام فرمائنا ہے میرا سلام ہوئے اس مظلوم دادے تے جڑا 53 منٹ نہ زین دے آدھا زمین تیرہ نہ مسلح تیر حسین دے جسم جو گزر دے پیر جنہ کول پتر نہیں مغلب لڑکنا ڈاٹا کے آن دی ماں دیئے ہون چھڑ دے مسکن تیرانا تے رخ کر لے خیمہ دادا اور تیرے مشن دیئے شد کمیل دے بچ آدھے حسین آن دی ماتم واجب ہے ماتم واجب ہے نہیں پڑھ سکتا
بڑا لمبا مضمون ہے، سارے جان دے ہو، ایک مجلس دائے مضمون ہے ہی نہیں۔ جتنے سیدوں دے اجازت دو صدرہ پڑھا میں پیادہ پیوار سامنو آئے کس گئے کلوار اس قتل کرا کے تے دتے شمر میدانے بازی دے اودیا ظلفاوے چاہت میں تم کرلا زندگی کا پتہ نہیں ایک داڑی گھرانی حویلی دے مالک نو گھوڑے دی زین تے دھی چڑھایا ایک داڑی گھرانی حویلی دے مالک نو گھوڑے دی زین تے دھی چڑھایا پرانی پوشاک پا کے حسین گھوڑے دی زینت بیٹھے چاچا طفیل بی بی فضا ماتم کیتا ہے آن تے محمد کی اماں فرمایا اماں فضا ایڈا ماتم اکبر دی برچیت نہیں عباس نے بازوات نہیں ہوڑ کیوں کی تھی تری خیال اشارت میں لفظ سمجھا لگا بی بی فضا آن تے محمد دی ماد دوے ہاتھ نب کیا دیئے ماں مر منجی وستے ویلے تیری اماں زہرا میں نے ایک پاس سے گھن گئی آئی تے میں نو آدھی آئی فضا جدو حسین پرانی پوشاک پا کے زینت بوے سمجھی آخری ملاقات شاباش شاباش جسی نہ پیارا نہیں کیتا اللہ توڑی دیت پر کے سلامت رکھے شام دی ملکہ راضی ہوئی تیری اماں آدھی آئی حسین بچنا کوئی نہیں دو لفظ دے ہوئے بی بی پاک نے انج گھوڑے کے گلے چھپائی پائی ہیں مرتجز تو کیتی ہے میرے دس سے بھیرا نال وفا وستے ویلے میری اماں تینوں ایک صلہ دیتا ہا میری اماں تینوں شہادت پہ جو کھوائے ہے یعنی قسمہ اللہ قرآن چاہیے میری اماں تینوں شہادت پہ جو کھوائے جنہوں آدم تلائے کہ عیسیٰ تک کسے نبی ہاتھ نہیں لایا مرتجز میں ہاں اس سے کریمہ ماں دی کریم بھی رامانی بہنہ میں تینوں صلہ دینا چاہنی ہوں جے میں تینوں صلہ سمجھا لیا میری نوکری ہو جائے گی میں تینوں صلہ دینا چاہنی ہوں پر ایک گل یاد رکھی وسدی نہیں اجڑ گئیاں مدینہ نہیں کربلائے غازی میرا ٹور گئے مان میرے مک گئے ویکھی آن دی ماں صلہ کے نہ دیتا جوانی مانے انج گھوڑے دے گلے چپائی پاک بی بی اگر مرتجز میرے بلو ایو صلہی اے بازو یا حسن دے گلے چاہے ہے اللہ مان اللہ مان اللہ مان مرتجز اے بازو یا حسین دے گلے چاہے ہے اوہ بازو آج میں تیرے گلے چپا کے بیادیاں آرام نال حامی زخمی دھیرے یا حسین یا حسین ترے یا 4 منٹ انج دلچس برادہ چہرہ جتنے مجمع میں سید ہو تو اٹھتے میرا سوال ہے تو دوڑی ہائے نکلنی چاہیے چوری دائر صاحب ترے چیزاں دی عاشقائی دی علی دی حسن بھرا دے لباس دی حسین دے چہرے دی تے عباس دی گھڑ سواری دی
ترے دعاواں منگدی ہے اپنی زندگی آن دی ماں حسن دا منہ ویکھ کے آدھی انشاءاللہ دسترخوان چلدے رانی حسین دا منہ ویکھ کے آدھی انشاءاللہ پتر جینے رانی ہن میں ویکھنا کیڑا شیعہ بیٹھا ہے عباس دا چہرہ ویکھ کے آدھی غازی میں اودوں تک جیواں جدوں تک تو جیویں مرحبا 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 بھلاوی بھلاوی انشاءاللہ دھیاں دے پر کے سلامت رہنا کرا بابا انشاءاللہ اودوں تک میں جیواں جدوں تک تو جیویں حسین بھراد چہرے دی عاشق ہائی تھی علی دی انج باغ نفت بھراد چہرہ نجاس تے میرا پورے مجمع تے سوال ہے ماما بہنہ تو آٹے تے سوال ہے مک نہ گئی ہوشی اودو آن دی ماں جدو حسین دے منہ جو خون واندہ نجاس ابرو کٹے ہوئے لب کٹے ہوئے رخسار حسین دے زخمی حسین کچھ گھنٹیاں تو بعد میں پڑھ جانا تیری ذاکرہ سلام ہے میرا سلام ہے جنہ ہے کیجئے کچھ گھنٹیاں تو بعد میں پڑھ جانا تیری ذاکرہ میں جنگلہ بازارہ سہرہ میں تیرے فضائل تے حسین پڑھنے حسین میں بستے ویلے اممہ دستی ہے میری دھی جنہ تیرا بھیرا ہے نا حسین کہ تیرے سارے بھیرامہ نالو جنگ سوڑی لڑتا ہے باوے اکبر دی برچی مکا گیا باوے غازی دے بازو مکا گئے نہیں من تھوڑی جتنی جنگ بھی کھا ادب سنو گے جدا بھین آکھے میں نے جنگ بھی کھا حسین انج کی حسین گردن جھکا کہہ دے تیرا حکم میرے تے واجب تو امینہ امامت ہے تو محافظہ ولایت ہے تیرا حکم میرے تے واجب ہے بی بی آدھن جنگ بھی کھا حسین واقع چاہیے چار کرم مرتجد صاحب کل پچھو وین آیا آئے غریبی تیری خیالیا شبیر بادشاہ مڑ کے دکھائے بی بی فضا دے دو وے افسر تے سیدہ دے نمہ میری زندگی غریب کیوں صدائے بی بی آدھنی شبیر ایک حضرت آئی جڑی دل لچ رہ گئی سیدہ دے امہ کیڑی بی بی آدھی آج کم میرا بھی جوان ہویا جن مذہب جماعت مواجب سیدہ دے امہ ایک باری یہ جملہ بتاک بی بی آدھن حسین آج کو میرا بھی پتر ہویا میں ہاتھ نب کے میدان چٹو رہا آکھا لوگو جڑا ہن زین دلت ہے فضا دا پترے سیدہ دے امہ اگر محسوس نہ کرے ایک باری جملہ بتاک بی بی آدھی حسین آج کو میرا بھی پتر ہوندہ میں جندہ ہاتھ نب کے میدان چٹو رہا تن پتر دی لوڑے من ماں دی لوڑے سیدہ دا امبا من میدان دور میں اکثر لوگے میں فضا دا پتر یا حسین یا حسین یا حسین حسنہ بیٹا حسنہ دو میں زیادہ پڑھ گیا معافی دینا بہن کیا کہ میں نے جنگ بھی کھا اللہ دی زمین دے کوئی نہیں لڑیا جب اکبر دا تسا بابا لڑے یا تیرا بارواں امام ذوالجلال دی کنڈ دے بے کے جنگ لڑسی جی میں حسین لڑے ماتمی عددارہ بہن خیمے دے دروازے تے کھلو گئی جنگ ویکھن بھرا گھوڑے دی آواز چاہیے حسین پہلا حملہ کی تے فوج اگے لگ کے بھجیے سجاد متھے درا کے بی بی ادر مرحبا وے اکبر دا تسا بابا حسین دوجا حملہ کی تے جاجا دی کوف دیا دیوارہ نال فوجہ ٹکرائیں جس حجے ماتم نہیں کیتا حسین دریجے حملے دی تیاری پیا کردا غریب دا گھوڑا اطلاش کرو لگیا جن دو بازو ڈال کھڑی نہیں کروٹ بدل کے آدھا اگر جنگ لڑنی آئی میرے تے پابندیاں کیوں لائیا آدھا ایک حملے دی اجازت دے امتا بہن دا برکا بچ جان ماتم کرنا
شبیر لے گئے کی میں لتن آنا ہے ماتم کر دیں ایک قوم پچھ دیئے تو فتوے دینا ہے سانو ماتم کرتا ہوئے کہ ہسنا ہے اے جنہ مولویہ پیچھے پانی ٹائم نماز پڑھنا ہے اے جنہ پیچھے تراویہ پڑھنا ہے اے نا علماء دے سرد قرآن رکھ کے پوچھ سنان بن انس کاؤڑا بابا جی میں جھوٹ بولا مجرم ہوا محمد دے صحابی دے پتر حسین دی کنڈ جنیدہ مارے ہیں بھجنے گھوڑے تو اکبر دا بابا منہ دے بھار لے بیٹھا ہے حقل مار کے آدھا اممہ دادا اوکھا پہ آنا ماتم کر ماتم سیدہ اممہ دادا اوکھا ساڑھے جمعن تو پہلے زاکر صدر پڑھ گئے پنڈ کھائے آج ایک تھے پڑھ دا ساڑھے جمعن تو پہلے زاکر پڑھ گئے کنڈ چنہدہ لگائے تے بھجدے گھوڑے تو حسین لہ گئے زل جناب واپس آ پیر چم گیا دا مادی عزت دواز تے یہ کواری میرے زین پہ چاڑا جتھے آنکھیں مکھے نوائنا زخمی ہٹ جائے حسین تے زل جناب مدھے دھرکیا ہے رو رو کے آدھا مہلے بیٹھا وہ میری مک گئی ہے تو ولول خیمہ آگا کو اے پگ تلوار امان دھائی جانے آن بزرگ لا کر پڑھ دیں گے ہے تو جگتے سرداری حسین مجھابر دے کرو ماتم جگتے سرداری حسین مجھابر دے ہے تو جگتے سرداری حسین مجھابر دے کتنی امت میں دل آزادی حسین مجھابر دے کتنی امت میں دل حسین